الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر شانئك هو الأبتر آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ اچھی آواز نہ الصلاة والسلام ماشاءاللہ جنہیں تسی بندے ہو آواز تاری تھوڑی ہے اچھی پڑھو الصلاة والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلا آلک وصحبک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلک وصحبک ملتا سکون دل نو پنج تن دی سنا کر کے کدھے دل نو سکون ملتا ہے وہ ذرا اچھا بولو سبحان اللہ ملتا سکون دل نو پنج تن دے سنا کر کے ملتا سکون دل نو پنج تن دے سنا کر کے پنج تن نے رجا چھٹیا ہر چیز عطا کر کے پنج تن نے جدہ ایمان ہے اچھی آواز نہ مل کے پڑھو پنج تن نے رجا چھٹیا ہر چیز عطا کر کے پنج تن نے رجا چھٹیا ہر چیز اور پن پوچھیں فرشتے بھی
دروازہ نہیں لنگ دے بن پچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگ دے حسنین دی امی دے پردے دا حیا کر کے حسنین دی امی دے پردے دا حیا کر کے ملدا اے سکون دل نو پنج تن دے سنا کر کے پنج تن نے رجا چھٹیا ہر چیز عطا کر کے اور پنج تن دی غلامی وچ میں جیواں مراں مولا سارے بول کے آکھو آمین پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے جیڑا جیڑا دعا کر کے سوندا ہے او ایک باری میرے نال مل کے پڑھو ہر روز میں سو جانا بس اے ہو پنج تن دی غلامی وچ جیواں تے مراں مولا ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے ملدا اے سکون دل نو پنج تن دے سنا کر کے پنج تن نے رجا چھٹیا ہر چیز عطا کر کے اللہ رب العزت حمد و ثنا اس تے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ امام الانبیاء جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب القدر بزرگوں دوستو نوجوان ساتھیوں ماں بہنوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات وقار الحمدللہ عظیم الشان سالانہ محفل ذکر اہل بیت ذکر شہداء کربلا دے اندر اسی سارے حاضر ہیں دعا کرنے ہیں رب کائنات ساڑا سب دا دور و نزدیک تو جنہیں بھی مہمان آئے نے سب دا آنا جانا حاضری پیش کرنا اپنی بارگاہ علی شانج قبول فرمائے برادران اسلام ذکر اہل بیت
کربلا والیاں دا ذکر کرنا ہے تو ماشاءاللہ اسی سارے الحمدللہ جس طرح نبی پاک نال پیار کرنے ہیں انجی حضور دی آل نال بھی پیار کرنے والے ہیں. جڑا جڑا پیار کرنے والا ہے اچھا ذرا بولو سبحان اللہ. ماشاءاللہ جنہیں تسی بندے ہو اگر تسی اپنا ذرا ٹیل لا کے بولو تے پتہ لگتا ہے کہ بندے سنن والے بیٹھے تے اے نہیں دیکھنا بھئی تسی کرو صلاح کر کے تو نہیں آئے کہ قاری صاحب آندے رہنا اسی نہیں بولنا. جڑا صلاح نہیں کر کے آیا وہ بولو سبحان اللہ. اب بعض بندے پہلے نیت کر کے بیٹھے ہوندے نے آندے بھی رہن تے میں کیڑا بولنا ہے تے بیلیا میرے واسطے نہیں بولنا اے تو اپنے واسطے بولنا ہے کیونکہ اے محبت اہل بیت دا اظہار ہے. الحمدللہ پیار کرن والے ہیں لیکن سبحان اللہ دے نال پتہ چلدا کہ واقعی بندہ پیار کرن والا ہے. حضرات زیوکار قرآن مجید فرقان حمید دی مشہور و معروف سورہ مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتی ہے. اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. اے آیت سورت جڑی ہے قرآن پاک دی سب تو چھوٹی سورت ہے لیکن مفہوم دے اعتبار نال فضیلت دے اعتبار نال بہت بڑی سورت ہے. اے اللہ نے قرآن چ سورہ کوثر نازل کیوں فرمائی؟ حضرات زیوکار نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صاحبزادے دا علماء فرماندے نے حضرت ابراہیم یا حضرت قاسم رضی اللہ تعالی عنہما انہاں وچوں ایک شہزادے دا وصال ہویا آپ دا بیٹا فوت ہو گیا پیارے آقا علیہ السلام دا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے اور 3 بیٹے عطا فرمائے. کنیاں بیٹیاں عطا فرمائیاں نے 4 بیٹیاں حضور علیہ السلام نے اور 3 بیٹے نبی کریم علیہ السلام نے اللہ نے عطا فرمائے. بیٹیاں 4 جوان ہوئیاں لیکن بیٹا پیارے آقا علیہ السلام دا کوئی جوان نہیں ہویا. بچپن دے وچ پیارے آقا علیہ السلام دے تینوں بیٹیاں دا وصال مبارک ہو گیا. حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ یا قاسم دا جدوں وصال ہویا فوت ہوئے تو کافران نے جڑے مکے دے وڈے وڈے سردار سر انہاں مکے دے وچ احاطے دے اندر انہاں نے ایک جگہ تے میٹنگ کیتی انہاں اکٹھ کیتا اور مشورہ کرن لگے. سارے بندے بارو باری اسلام دے مخالف مشورے دے رہے ہیں کہ اسلام نو کیویں روکنا ہے مسلمانوں نو کیویں روکنا ہے. اے محمد مصطفیٰ علیہ السلام آ کے اپنا کلمہ پڑھوا رہے ہیں ایک رب دی عبادت دا حکم دے رہے ساڑے بتاں نو جھوٹا کہہ رہے اسی کیویں روکنا ہے. انہاں وچوں ایک بدبخت انسان سی جدا نام سی عاص بن وائل. ایک کافران دا سردار سی. اے اٹھیا اور بول کے کہنے لگا کہ اے کافرو آج تو بعد تسی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کچھ نہیں آکھنا. انہاں کیا بھئی وجہ کی ہے کیوں نہیں آکھنا؟ عاص بن وائل کہنے لگا کہ اس واسطے کچھ نہیں آکھنا کہ محمد مصطفیٰ علیہ السلام دے 3 بیٹے سن پتر او دے فوت ہو چکے نے او دا بیٹا تے ہے ہی نہیں. تو جتنی دیر محمد دی زندگی ہے وے محمد ساڑھے وچ ہے وے جدو محمد دا پتر ہی کوئی نہیں جدو پتر ہی کوئی نہیں تے بعد وچ محمد دا ذکر کرن والا بھی کوئی نہیں ہوئے گا. اور دوسری گل کرن لگا کہ محمد علیہ السلام دا پتر کوئی نہیں تے محمد علیہ السلام دی نسل کی میں چلے گی جدو نسل ہی نہیں چلنی کیونکہ نسلہ پتران تو ٹور دیاں نے تو آکھن لگا جدو نسل ہی نہیں چلے گی کوئی ذکر کرن والا پیدا ہی نہیں ہوئے گا تے جنی دیر انہاں دی زندگی ہے وہ ایک کرن کے بعد کوئی نام لین والا نہیں ہوئے گا. اس واسطے محمد علیہ السلام نے آج تو بعد کسی نے بھی تنگ نہیں کرنا اور جو کر دیں انہوں نے کرن دیو. اور معاذ اللہ انہیں ایک جملہ آخری بولیا غور فرمایا جی. عاص بن وائل بول کے کہنے لگا کہ معاذ اللہ محمد علیہ السلام تے ابتر ہو چکے ہیں. ابتر عربی دا لفظ ہے پنجابی وچ تسی سمجھ دیو جس بچے دی بندے دی اولاد یا پتر نہ ہوئے تے اسی کہنے ہیں کہ اے اونتر ہے. پنجابی دے وچ آکھیا جاندا ہے کہ اونتر ہے اے دا کوئی پتر ہی نہیں ہے دی اولاد ہی نہیں ہے اس نو اونتر آکھیا جاندا ہے جدی اولاد نہ ہوئے جدی نسل نہ چلدی ہوئے. تو اس عاص بن وائل نے آکھیا کہ محمد علیہ السلام دا پتر کوئی نہیں
لہذا معاذ اللہ محمد ابتر ہو چکے. پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو چلدیاں جدو یہ خبر پہنچی نا کہ میرے بارے کافرہ نے گل کیتی ہے کہ محمد ابتر ہو چکے نے، حضرات زوکار آقا علیہ السلام دے دل نو اتنا صدمہ پہنچیا کہ آقا علیہ السلام نو ایک بیٹے دے جان دا غم سی اور دوسرا کافران دے مینے اور تانے کہ محمد دا پتر کوئی نہیں، ایتا نام لین والا کوئی نہیں ہوئے گا. پیارے آقا علیہ السلام نے رو کے اللہ دیوار کے چرز کی تھی کہ یا اللہ ایک کافر مینے پہ مار دینے تیرا نبیان دا امام بنایا ہے تے محمد دا پتر ہی کوئی نہیں. اے آندے نے ادھر ذکر کون کرے گا، ادھر نا کون لوے گا، ادھر نسل ہی نہیں چلے گی. جدو پیارے آقا علیہ السلام نے رو کے آسمان وال ویکھیا ہن محبوب روندہ ہوئے تے محب کیویں ویکھ سکدا ہے؟ محبوب روندہ ہوئے اور اے دیو محبوب کملی والا کہ جدے دل وچ خیال آ جائے کہ بیت المقدس نہیں اے کعبہ جڑا قبلہ بننا چاہی دائے. اللہ فرماندہ سونیا تینو آکھن دی لوڑ نہیں، نماز پوری کرن دی لوڑ نہیں. سونیا بار بار نماز دے وچ آسمان وال چہرہ اٹھا رہے ہیں. قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. سونیا دو رکعتاں بیت المقدس وال منہ کر کے پڑھیاں نے، تیرے دل وچ خیال آیا کہ اے بیت المقدس نہیں خانہ کعبہ وال منہ کر کے نمازہ پڑھئے. سونیا اللہ تیری پوری فرما لئیے اے دو ادھر منہ کر کے پڑھیاں نہیں، نماز ویچی منہ خانہ کعبہ وال کر لیں اسی کعبے نو قبلہ بنا بھی چھڑے آئے. فرمایا تینو نماز پوری کرن دی بھی لوڑ نہیں. او تے ایڈی محبت فرماندہ ہے کہ اگر صرف خیال ہی آ جائے تے سونے دی مرضی پوری فرما دیتا ہے. جدو آقا علیہ السلام آپ نے رو کے عرض کی تھی کہ کافر میں نہ مار دینے محمد دی نسل کے میں ٹرے گی، محمد دا پتر نہیں ایدہ نام کون لوے گا. اللہ نے پھر سورہ کوثر نازل فرمائی. پڑھئے قرآن بھئی اللہ دا. میں نے لگتا تسی تھکے بیٹھے اجے تک کام شروع ہون لگیا. اچھا بولو سبحان اللہ. اے صاحب لا لیا جے اسی ذرا دھیان رکھنا جڑا بندہ نہ بولے انہوں لنگر نہیں دینا. جنہیں لنگر کھانا ہے ہوتے بولے سبحان اللہ. اچھا بولو سبحان اللہ. حضرات زیوکار رب کائنات نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. حضرات زیوکار رب کائنات نے فرمایا سونیا تینو فکر مند ہون دی لوڑ کوئی نہیں کہ ہویا جے تیرا پتر کوئی نہیں. حضرات زیوکار رب کائنات نے فرمایا آتیناک الکوثر. رب کائنات نے فرمایا سونیا اللہ نے تینو ہر چیز کوثر عطا فرمائی ہے. اے رب کائنات دی بارگاہ پیارے آقا علیہ السلام نے عرض کی تھی اے مولا کافر کے اندر محمد کا ذکر کرن والا کوئی نہیں. اللہ نے فرمایا سونیا پریشان نہ ہو، اللہ نے تینو کوثر عطا فرمایا ہے. میرے آقا علیہ السلام نے عرض کی تھی اے مولا میرا پتر کوئی نہیں، اے کوثر میرے پتر دا نعم البدل کیویں ہو سکتا ہے؟ اے کوثر کی شے جڑی مینوں عطا فرمائی ہے. حضرات زیوکار رب کائنات نے فرمایا سونیا اے کافر تینو میں نے پہ مار دینے، اے محمد دا پتر کوئی نہیں، محمد دے جان تو بعد محمد دا ذکر کون کرے گا؟ حضرات زیوکار رب کائنات نے فرمایا سونیا اے میں تینو اے شانہ عطا فرمائیاں نے، تینو اے غلام عطا کر دے مانگا، تینو ایسے امتی عطا فرما دے مانگا جے گلی گلی محلہ محلہ ہر شہر تے ہر پنڈ تے ملک وچ تیرا میلاد نہ ہوئے مینوں محمد دا رب کون آکھے گا؟ فرمایا سونیا اے کافر کے اندر محمد دا ذکر کرن والا کوئی نہیں کیونکہ محمد دا پتر کوئی نہیں. فرمایا سونیا ایسے غلام دے دے مانگا اے جگ بھی ذکر تیرا کردہ رہے گا، رب بھی ذکر تیرا ہی کردہ رہے گا. فرمایا
رسول اللہ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، زندہ باد تاجدار ختم نبوت، حسینیت، حسینیت، ذرا ہاتھانو چک کے، حسینیت، زندہ باد حسینیت، حسینیت۔ توجہ ہے بھائی؟ اللہ نے ارشاد فرمایا سونیا اے اندے نے محمد دا نام لینے والا کوئی نہیں، تینوں ایسے غلام عطا فرما دے گا۔ پھر کوثر دی تفسیر اگر کرن لگا تے علیحدہ تقریر ہے کہ کوثر کی شے ہے۔ اللہ نے فرمایا سونیا تینوں اتنے تے ایسے محبت والے غلام دیواں گا، ایسے امتی عطا فرماواں گا، ہر گلی محلے بازار تیرا ہی ذکر ہوندا رہے گا۔ حضرات دی وقار رب کائنات دی بارگاہ وچ پیارے آقا علیہ السلام نے عرض کی تھی مولا اے میرا ذکر تے ہوندا رہے گا، اے کافر تانا پہ مار دینے، اے کافر مینا پہ مار دینے، محمد دا پتر کوئی نہیں، اے محمد دی نسل کی میں چلے گی۔ حضرات دی وقار کیونکہ نسلہ پتران تو چل دیاں نے، حضرات دی وقار رب کائنات نے فرمایا سونیا کل کوثر، فرمایا سونیا اے کافر تینوں مینا پائے مار دینے، محمد دی نسل کی میں چلے گی، پر سونیا تیرے نال وعدہ کرنا ہر گلی وچ سید ہونگے، ہر محلے وچ سید ہونگے، ہر پنڈ تے ہر شہر وچ سید ہونگے، ہر ملک تے پوری دنیا وچ سید ہونگے۔ اے میرے سونیا جدو بھی کوئی کسے سید وال ویکھے گا تے بول کے آکھے گا اے سید اولاد علی دیئے، آل نبی دیئے، اے سید اولاد علی دیئے، آل نبی دیئے۔ فرمایا اے پنڈ پنڈ بول کے آکھیں، توجہ ہے بے؟ فرمایا سونیا اے جنہیں قیامت تک سید ہونگے اے تیری نسل بچو پیدا فرمایا۔ حضرات وقار رب کائنات نے پیارے آقا علیہ السلام دی نسل بیٹی تو چلائی، کدے تو چلائی ہے؟ او اچھا بولو بیٹی تو اڈے ذہن سے خیال ہوندہ ہوئے گا کہ نسلہ تے پترہ تو چل دی، بیٹی تو نسل تے نہیں چل دی، نسل چل دیئے پتر دا پتر ہوئے تے پوتریاں دے وچوں نسل ٹر دیئے، دوتریاں دے وچوں نسل نہیں ٹر دیئے۔ لیکن کیونکہ جڑا پتر دا پتر ہوئے وہ اصل نسل ہوندی ہے، لیکن جڑی بیٹی دی اولاد ہوندی ہے اے اصل دے وچ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل کہلاندی ہے۔ اے نانکیاں دے ولوں جڑا دوترے نے اے نسل نہیں کہلوائے جاندے، ہمیشہ دادکیاں والوں کہلائے جاندے نے۔ تو ذہن سے خیال ہوندہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بیٹا تے ہے نہیں، بیٹیاں نے، اور سیدہ زہرا پاک دی وچوں آقا علیہ السلام دی نسل کی میں ٹور پی، بیٹی وچوں کی میں چلی۔ اس سوال کیتا گیا حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ دے گولو، امام حسین دی نسل وچوں نے امام باقر پوچھا گیا کہ حضور تسی اپنے آپنو محمد مصطفیٰ دی آقا دی نسل کیوں کہندے؟ کیونکہ نسلہ ہمیشہ پترہ تو چل دیاں نے، تسی پتر تے علی دے ہو تو تسی اپنے آپنو نسل تے آل رسول اللہ دی آخ دے ہو۔ سیدہ زہرا دے وچوں تسی رسول کریم علیہ السلام تواڈے نانا لگ دینے تے دوتریاں وچوں نسل نہیں چل دی، پوتریاں وچوں چل دی ہے۔ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جواب دیتا، آپ نے فرمایا کہ قرآن پاک دے وچ تیسرے سپارے وچ اللہ نے آیت مبہلہ نازل فرمائی، فرمایا اگر میں او آیت پڑھا ابناءنا و ابناءکم، او آیت بھی دس دیئے اسی نبی دے پتر ہاں۔ لیکن حضرت امام باقر نے فرمایا میں ایک تینوں بڑی پیاری مٹھی تے لطف والی قرآن دی آیت سنانا ہوں، اچھا بولو سبحان اللہ۔ میں دسن لگا ماں کہ رب کائنات نے بیٹی دے وچوں نسل کے میں چلائی۔ امام باقر نے فرمایا میں رب دا قرآن پڑھا، اللہ نے قرآن دے وچ حضرت آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا 7ویں سپارے دے اندر۔ پڑھیے قرآن،
بولے نہیں سبحان اللہ. ایک باری ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ. جیڑا بندہ نہیں ہاتھ چوکتا پہ ذرا ویکو انہوں پوچھو تھک تے نہیں گیا. پھر ایک باری محبت نہ بولو سبحان اللہ. بھائی میں اس واسطے تو کہہ رہا ہوں تاکہ تسی جاگ دے رہو کہ تو سو ہی نہ جائو. حضرات زیوکار رب کائنات نے فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داوود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين. حضرات زیوکار رب کائنات نے فرمایا میں آدم علیہ السلام دی نسل وچوں داؤد نو پیدا فرمایا. رب کائنات نے فرمایا میں آدم دی نسل وچوں حضرت یوسف علیہ السلام نے پیدا فرمایا. اللہ فرماندا میں آدم دی نسل وچوں موسیٰ نو پیدا فرمایا. فرمایا میں آدم دی نسل وچوں ہارون نو پیدا فرمایا. حضرات زیوکار رب کائنات نے فرمایا وزکریا وَيَحْيَى وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ. حضرات زیوکار رب کائنات نے فرمایا زکریا نو میں آدم دی نسل وچوں پیدا فرمایا. فرمایا یحییٰ نو آدم دی نسل وچوں پیدا فرمایا. عیسیٰ نو آدم دی نسل وچوں پیدا فرمایا. حضرات زیوکار اللہ دی بارگاہ عرض کریے اے مولا آدم علیہ السلام باقی تے سارے نبیاں دے باپ لگ دے نے. باقی تے سارے نبی آدم دی نسل بن دے نے. حضرات زیوکار کیونکہ آدم علیہ السلام سارے نبیاں دے باپ دے دادا لگ دے نے. لیکن حضرت عیسیٰ علیہ السلام آدم دی نسل وچوں کیویں آ گئے کیونکہ عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں. عیسیٰ دا باپ کوئی نہیں. تو پتہ ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نو اللہ نے بغیر باپ دے پیدا فرمایا. حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہ عیسیٰ علیہ السلام دی امی جان آپ نے جبریل فرشتے نے پھول سنایا کہ آپ دا باپ نہیں آپ روح اللہ اور کلمت اللہ. حضرات زیوکار عرض کریے مولا عیسیٰ علیہ السلام آدم دی نسل کیویں ہو گئے. حضرات زیوکار کیونکہ نسلاں پتراں وچوں جاری ہوندیاں نے. آدم علیہ السلام دی نسل وچوں عیسیٰ کیویں آ گئے کیونکہ عیسیٰ علیہ السلام دے دوترے لگدے نے. حضرت آدم علیہ السلام دے دوترے لگدے نے حضرت عیسیٰ علیہ السلام. حضرات زیوکار رب کائنات نے فرمایا اے دنیا والے او باقی سارے نبی اپنے باپ والوں آدم دی اولاد نے پر عیسیٰ اپنی ماں والوں آدم دی نسل لگدا ہے. اے آدم دا پتر لگدا ہے. حضرات زیوکار حضرت امام باقر نے فرمایا اے سوال کرن والے جے اللہ دے قرآن تو پتہ چل گیا جے آدم دا پتر عیسیٰ اپنی ماں والوں اپنے نانے دی نسل ہو سکدا ہے پھر فاطمہ دا پتر حسین بھی اپنی ماں والوں اپنے نانے محمد دی نسل بن سکدا ہے. نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حسینیہ حسینیہ جدیدیہ مرتبہ جدیدیہ جدید کے ماننے والے جدید کے ماننے والے جہود و نصارہ کے ماننے والے. توجہ ہے حضرات فرمایا جے آدم دا پتر عیسیٰ بن سکتا ہے اپنی ماں والوں نانے دی نسل ہو سکتا ہے تو پھر فاطمہ دا پتر حسین بھی اپنی ماں والوں اپنے نانے دی نسل ہو سکتا ہے. اے اللہ دے قرآن نے بیان فرمایا.
لیکن پتراں دی سکھ بڑی ہوندی اے اونوں پوچھو جدا پتر نہیں ہے اونوں پتہ پتر دی قیمت کی ہے اے پتر او ہستی نے اے پتر ایسی نعمت نے کہ قرآن دے اندر اللہ دے نبیاں دیاں دعاواں موجود نے کہ اللہ دے نبی دعاواں کردے رہے یا اللہ سن پتر عطا فرما حضرت زکریا علیہ السلام نے عرض کی تھی رب حب لی من الصالحین ابراہیم نے دعا کی تھی رب لا تذرنی فردا وانت خیر الوارثین حضرت زکریا دی دعا ہے ادا مطلب ہے اے اللہ مینوں پاکیزہ پتر عطا فرما میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے سکھ پتراں دی سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے آکھن لوگ سیانے اے میوات نبیاں بھی منگے اے کر کر ربحان اے میوات نبیاں بھی منگے اے کر کر ربحان حضرات زیوکار میرے آقا حسین میرے آقا امام حسن مجتبی میرے آقا علیہ السلام دے پتر تے آل نے حضرات زیوکار میاں صاحب نے میرے آقا دی آل نو کی میں بیان کیتا آپ فرماتے نے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ میرے دے تے میل اندر دی جان دی اللہ اکبر نام لیا حضرات میں ہن دسنا ہے کہ حضور دی آل حضور دے گھر والے کیسے رہے فرمایا ایسے گھر والے نے نام لیا لکھ پاپ نہیں رہنے بندہ جنہ بھی گناہگار ہوئے حضور دی آل نال پیار کرے آقا دی اہل بیت نال پیار کرے فرمایا نام لیا لکھ پاپ نہیں رہنے تے میل اندر دی جاندی حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں آج جنہ ہستیاں دا کرب و بلا والیاں دا اسی ذکر کرنا ہے میرا دل کردا ہے میں انہاں دی امی دی ایک گل سنا دیواں جنہ نے ایسے پتراں نو پیدا فرمایا کہ جنہ نے قیامت تک نانے دا دین بچا لیا اپنا خاندان قربان کر کے حضرات زیوکار میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں صوفیاء فرماندے نے کہ جدوں بھی سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہ دا نام آوے تے بندے نو ادب تے حیا دے نال اپنی اکھاں جھکا لینیاں چاہیدیاں توجہ ہے تہاڈی بھائی ایک بار اونچا بولو سیدہ زہرا پاک دا جدوں نہ آوے اکھاں جھکاؤ کیوں میرا دل کردا میں ایک حدیث نہ سنا دیواں تانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو قیامت والا دن آئے قیامت والا دن کائنات فنا ہو جائے گی مردے قبرائیں چو باہر آ جان گے آقا علیہ السلام نے فرمایا او قیامت دا دن نفسا نفسی دا عالم فرمایا اس دن کوئی کسی دے کم نہیں آئے گا حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت والا دن ایڈا دردناک اور دہشت والا تے وحشت والا تے خوفناک دن ہے آقا علیہ السلام نے فرمایا کہ لوگ اپنے پسینے میں ڈوب جان گے زمین تانبے دی ہو جائے گی سورج دا پچھلا پاسا ساڑھے والے اور پتہ نہیں کنی دور ہے لیکن اس سورج دی تپش آج 50 ڈگری تے
چلے جائے تے بندیاں نو اٹیک ہو جاندے نے گرمی برداشت نہیں ہوندی لیکن قیامت والے دن اس سورج سیدھا ہو جائے گا تے سوا نیزے تے آ جائے گا ایسی آگ برسے گی آقا علیہ السلام نے فرمایا لوگاں دا حساب شروع نہیں ہوئے گا لوگ دعاواں کرن گے کہ یا اللہ اے دے نال تے سانو پاویں جہنم وچ سٹ دتا جائے اج حساب شروع نہیں ہویا تے ہون ہی ایڈا دردناک معاملہ بن چکیا ہے ایسا خوفناک قیامت دا دن ہوئے گا اللہ نے اس دن دا ذکر قرآن وچ بیان فرمایا حضرات ذوالفقار رب کائنات نے فرمایا یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ حضرات ذوالفقار رب کائنات نے فرمایا جدو قیامت والا دن آ جائے گا اللہ قرآن ارشاد فرماتا ہے ماں اپنے پتروں تو دوڑ جائے گی فرمایا باپ اپنی اولاد نو چھڑ جائے گا فرمایا بہن بھائی ایک دوسرے دے دشمن بن جان گے حضرات ذوالفقار فرمایا اولاد اپنی ماں باپ نو چھڑ جائے گی ماں باپ اپنی اولاد نو چھڑ جان گے حضرات ذوالفقار رب کائنات نے فرمایا الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين رب کائنات نے ارشاد فرمایا اے جڑے بڑے گہرے یار نے آج کو جیسے سوٹ پہنن والے آج جڑے کہندے نے یار تیرے بغیر میں زندہ نہیں رہ سکتا رب کائنات نے قرآن وچ فرمایا قیامت والے دن دشمن بن جان گے حضرات ذوالفقار اللہ ارشاد فرماتا ہے ہر جان نفسی نفسی پکارے گی ہر جان آکھے گی ہائے میری جان بلکہ نبی بھی آکھن گے آج میں نو اپنی پئی ہوئی ہے حضرات ذوالفقار حدیث مبارکہ وچ ہوندا ہے قیامت والے دن کوئی کسے دے کام نہیں آئے گا ہر کوئی آکھے گا ہائے میری جان آج میں نو اپنی پئی ہوئی ہے حضرات ذوالفقار لیکن علماء نے بڑے پیارا نقطہ بیان فرمایا نبی بھی آکھن گے ہر امتی بھی آکھے گا سانو اپنی پئی ہوئی ہے ہر کسے نو اپنی پئی ہوئے گی اکو آمنہ دا لال اکو محمد دی ذات جنو اپنی امت دی پئی ہوئے گی فرمایا زندہ باد فرمایا ہر کسی نے اپنی پئی ہوئے گی لیکن قربان نہ جائیے محمد امتی ہون دو یقین کرو سجدہ شکر ادا کریا کرو یا اللہ تیرا شکریہ تو سانو محمد دی امت جو پیدا فرمایا ہے قیامت والے دن ہر کسی نے اپنی ہوئے گی لیکن محمد نے اپنے گناہگار امتیاں دی ہوئے گی آقا علیہ السلام امتی فرماندے ہونگے امتی فرماندے ہونگے تو میرا دل کرتا ہے میں ایدہ نقشہ نہ بیان کرا او دن کی ماحول بن جانا قیامت والے دن تسی بولے ہی نہیں سبحان اللہ قیامت والے دن دا منظر کیسا بن جائے گا ہر بندہ روئے گا ہر بندہ انسو بہائے گا لیکن سنن والا کوئی نہیں تے حضرت عیسیٰ علیہ السلام کو جدو سارے نبیوں کو پھر کے ہون گے نا تے عیسیٰ علیہ السلام کہن گے آؤ میں توانو اس نبی کو محمد کو لے کے جاما جدی رب نے کدی موڑی نہیں تے نہ آج موڑنی آج محمد نے کم ہونا ہے تے او دو کی حال ہوئے گا حضرات ذوالفقار عاشق کے اندر سے ساریاں امتہ نبی پاک دی بار گئے چاہ جان گیاں تے بول کے آکھن گے نا نیر وگایا اے بن دیئے نا دکھڑے سنایا بن دیئے نا نیر وگایا اے بن دیئے نا دکھڑے بھائی جیڑا ہے سمجھدا کہ قیامت والے دن میری گل حضور دے کہن نال بننی ہے او ذرا اچھی آواز نہ بولے کوئی زبان خاموش نہ رہے نا نیر وگایا اے بن دیئے نا دکھڑے
اجے تسی کچھ نہیں پڑھیا جنی دیر تک تسی نہ پڑھیا میں بھی پڑھا گا اچھا بولو نہ نیر وگایا اے بن دیئے نہ دکھڑے امین صاحب تسی بھی پڑھو نہ نیر وگایا اے بن دیئے نہ دکھڑے سنایا بن دیئے اللہ دے سونیا اے محبوبہ گل تیرے بنایا حضرات زیوکار رب کعبہ دی عزت دی قسم قیامت والے دن اسے دی گل بننی ہے جڑا مصطفیٰ دے در تے آگے آکھے گا اللہ دے سونیا اے محبوبہ گل تیرے حضرات زیوکار جدہ کھائیے او دا بولو جدہ کھائیے اسی کدہ صدقہ کھا رہے ہیں مصطفیٰ کریم دا صدقہ کھا رہے ہیں تے بھئی حلال بھی کرو مصطفیٰ دا ذکر ہو رہا تسی چپ کر کے بیٹھے ہو ان کوئی زبان خاموش نہیں ہو چاہیے بلکہ اپنے ہتھاں نہ اٹھاؤ تے مل کے ذرا محفل پاک دا ذوق تسی بنانا ہے اللہ دے سونیا اے محبوبہ اے گل تیرے حضرات زیوکار رب کعبہ دی قسم اج پڑھ اے دنیا وچ کہندا رہا سونیا گل تیرے بنایا بن دیو تیری گل قبر وچ بھی بن جائے گی تیری گل حشر وچ بھی بن جائے گی اللہ دیا سونیا محبوبہ اے گل تیرے اے تواڈی آواز آوے اللہ دیا ماسٹر صاحب تسی نعت خواہوں ذرا اچھی بولو اللہ دیا سونیا اے محبوبہ گل تیرے حضرات زیوکار میں عرض کر رہے ہیں قیامت والا دن آوے گا ہر کسی نو اپنی اپنی پئی ہوئے گی حضرات زیوکار نفسی نفسی دا عالم ہوئے گا حضرات زیوکار اچانک رب کائنات دی آواز آئے گی اوہ میدان محشر والے اوہ اپنی آنکھاں نو اٹھا لو میدان محشر والے دیکھو حضرات زیوکار سارے میدان محشر والے اپنی آنکھاں اٹھا کے دیکھن گے اے کون پہ آندا ہے حضرات زیوکار ایک سواری تے آ رہے ہیں حضرات زیوکار سارے عرض کرنگے اے مولا اے کیڑا عظمت والا پہ آؤں ہے جدے واسطے سارے نو حکم فرمایا ہے کہ اپنی آنکھاں نو اٹھا لو حضرات زیوکار رب کائنات فرمائے گا اے میرا عظمت والا نبی یحییٰ ہے اے یحییٰ علیہ السلام نے اے او نبی ہے جڑا سید بھی ہے حسورا و نبی من الصالحین انہیں کدھی کسی عورت والا نہیں ویکھیا ایڈا پاکیزہ نبی ہے ایڈا عظمت والا نبی ہے حضرات زیوکار میدان محشر والے اس نبی والے ویکھن گے تھوڑی دیر گزرے گی رب کائنات دی آواز آئے گی اور میدان محشر والے ہو اور سارے اپنی نظریں جھکا لو سارے میدان محشر والے اپنی نظریں جھکا لو حضرات زیوکار عرض کریں گے مولا اے کدھی کہنا نظریں اٹھا لو کدھی کہنا نظریں جھکا لو اے مولا وجہ کیے رب کائنات فرمائے گا حضرات زیوکار رب کائنات فرمائے گا اگے میرا نبی پیاؤندہ سی میں آکھیا نظریں اٹھا لو ہون آکھیا نظریں جھکا لو سارے قیامت وچ جمع ہون والے نظریں جھکا لو اے مولا وجہ کیے فرمایا میرے نبی دی بیٹی فاطمہ پئی ہوندی اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی زندہ آباد
توجہ ہے وے قیامت والے دن اللہ فرمائے گا جدو سیدہ زہرا ہون گیا میرے آقا نے فرمایا میری بیٹی فاطمہ اجے حساب نہیں ہوئے گا میری بیٹی فاطمہ میری اونٹنی تے بیٹھ کے جنت ولاوے گی اللہ قیامت والے دن اعلان فرمائے گا اپنی نظران جھکا لو کیونکہ میری بیٹی فاطمہ پہ ہوندی ہے میرے نبی دی بیٹی فاطمہ آ رہی ہے اور قیامت والے دن نظران جھکائیاں جانی ہیں ایسے واسطے علماء نے فرمایا آج بھی جدو حضرت فاطمہ زہرا دا نہ آوے تو حیا دا تقاضا ہے بندہ اپنی نظران جھکا لے اللہ اکبر حضرات زیوکار توجہ فرمایا جی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک دن نہ ایک عیسائیاں دا قافلہ آیا میرے آقا دی بارگاہ عیسائی آکے کہنے لگے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تسی اللہ دے نبی ہو آقا علیہ السلام نے فرمایا ہاں میں اللہ دا رسول بن کے آیا ہوں عیسائی کہنے لگے کہ عیسیٰ علیہ السلام دے متعلق تھوڑا کی خیال ہے کیونکہ عیسائی عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ دے نہیں پیارے آقا علیہ السلام نے فرمایا عیسیٰ اللہ دا بندہ ہے بغیر باپ تو عیسیٰ علیہ السلام نے اللہ نے پیدا فرمایا اور ایک کلمت اللہ اور روح اللہ نے عیسائی بول کے کہنے لگے کہ بس ساڈا بھی عقیدہ ہے کہ جو عیسیٰ علیہ السلام دا پتر کوئی نہیں تے کائنات دا اصول جیڑا بھی بچہ دنیا تے ہوندہ ہے اپنے باپ دی وجہ تو ہوندہ ہے لیکن عیسیٰ علیہ السلام دا باپ نہیں تو اس واسطے پھر ساڑھا عقیدہ سچا ہویا اسی کہنے ہیں معاذ اللہ سمہ معاذ اللہ کہ عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے اے اللہ دا بیٹا ہے کیونکہ عیسیٰ دا تے باپ کوئی نہیں تے اللہ عیسیٰ دا باپ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے تواڈا عیسیٰ دے متعلق خیال ہے کہ عیسیٰ دا باپ کوئی نہیں تے تسی انہوں اللہ دا پتر بنا دیتا ہے تے حضرت آدم علیہ السلام دا باپ بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں توجہ ہے بے آقا علیہ السلام نے فرمایا آدم دا تے نہ ماں ہے تے نہ باپ ہے تے پھر آدم دے متعلق تاڑا کی خیال ہے انہوں تے اللہ نے مٹی تو پیدا فرمایا حضرت اماں حوا نو حضرت آدم دی پسلی تو پیدا فرمایا ماں باپ تو بغیر آقا علیہ السلام نے ایسا مناظرانہ جواب عطا فرمایا انہوں دی بولتی بند ہو گئی جواب نہ دے سکے لیکن تو انہوں پتہ جدو بندہ اڑ جائے وہ چوٹھا بھی ہوئے جے اڑ جائے تے اڑ جائے انہوں نے کہا نہیں تسی ساڑھے نال گل کرو رب کائنات نے فرمایا سونیا انہاں اونج باز نہیں ہو انہاں نے حکم فرما کہ ساڑھے نال مباہلہ کر لو مباہلہ کہندے نے کہ اسی ایک جگہ مقرر کران گے کچھ بندے مقرر کران گے اوتھے جا کے ایک جگہ دے ہوتے تسی بھی اللہ دی بارگاہ ہاتھ اٹھا لے ہوتے اسی بھی ہاتھ اٹھا لواں گے اور آکھاں گے یا اللہ جیڑا ساڈے وچ جھوٹا ہے انہوں غرق فرما دے جیڑا سچا انہوں بچا لے انہوں کہندے نے مباہلہ کرنا ایک دوسرے دے بارے دعا کرنی ہے خلاف دعا کرنی ہے جڑا چھوٹا انہوں برباد کر دے بڑی توجہ چاہنا آپ حضرات دی بڑی اہم گل آپ نے بیان کرن لگا اللہ رب العزت نے اس دا ذکر قرآن اچھ بیان فرمایا ہے اے جڑے میں گل بیان کرن لگا اے دا ذکر بھی قرآن اچھ ہے پڑھئے قرآن جی میں شیرہ تے سبحان اللہ بولنے ہیں انجی قرآن تے بھی ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ اللہ نے قرآن دے وچ اس آیت دا ذکر فرمایا حضرات زیوکار رب کائنات نے فرمایا فَقُلْ تَعَالَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ فَهَلْ نَجْعَلَ اللَّعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ حضرات زیوکار رب کائنات نے فرمایا سونے نہ کافرانو کہہ دے تسی اپنے پتر لے کے آ جاؤ میں اپنے پتر لے کے آ جانا وا تسی اپنی عورتاں لے کے آ جاؤ میں اپنی عورتاں لے کے آ جانا وا سونے تسی اپنی بیویاں لے کے آ جاؤ میں اپنی عورتاں لے کے آ جانا وا تسی اپنی جاناں لے کے آ جاؤ میں
اپنی جانا لے کے آ جانا وا حضرت زواکار میرے آقا علیہ السلام نے اعلان فرمایا حضرت زواکار میرے آقا اپنے گھر وچ آ گئے امام حسن تے حسین بیٹھے اچھا جدوں اے آیت نازل ہوئی میرے آقا دا اپنا ایک بھی پتر نہیں تین پتر سن تینے فوت ہو چکے ہیں میرے آقا علیہ السلام نے امام حسن تے حسین نے بلایا آقا نے فرمایا حسن تو بھی آ جا حسین تو بھی آ جا حسن بھی میرا پتر ہے حسین بھی میرا پتر ہے توجہ ہے بے اللہ نے فرمایا اپنے پتر لے کے آ جا نبی کریم نے فرمایا حسن تے حسین میرے پتر نے آقا علیہ السلام نے اپنے پتران دی جگہ حسن تے حسین نو لیا سونے انہاں نو کہا تسی اپنی عورتاں لے کے آ جاؤ میں اپنی عورتاں لے کے آ جانا پیارے آقا علیہ السلام نے فرمایا اے فاطمہ بیٹی عورتاں والو تو میرے نال آ جا تیسرے نمبر تے فرمایا اے کافرو تسی اپنیاں جانا لے کے آ جاؤ میں اپنیاں جانا لے کے آ جانا آقا علیہ السلام مولا علی دے کول آئے فرمایا علی آ جا تو ہی میری جان ہے انہاں نو کہندے نے پنج تن پاک کی کہندے نے آج پانچ تن دا نام لئیے تو لوگ آندے نے پانچ تن کتھوں کڈے نے میں کہے پانچ تن دا ذکر اللہ نے قرآن وچ بیان فرمایا ہے میرے آقا علیہ السلام نے کافرت دے نال مباہلہ فرمانا ہے اور فرمایا حسن تے حسین تسی آ جاؤ اور اے فاطمہ تو آ جا تے مولا علی تسی آ جاؤ اور انہاں نے آکھیا جاندا پانچ تن انہاں چواں نو میرے آقا علیہ السلام نے اپنی کملی دے تھلے لکا لیا تے میرے آقا علیہ السلام نے عرض کی تھی اللہم ہاؤلائی اہل بیتی عرض کی تھی اے اللہ اے جڑی میری چادر تھلے آ گئے نا فاطمہ علی حسن حسین اے ہی میری اہل بیت نے اے ہی جڑے تن پنج نے اے ہی پنج تن نے توجہ ہے بے حضرات جی وقار ہون ذرا بڑی غور دے نال ویکھیا جی ہون سننا بھی ہے تے ویکھنا بھی ہے میرے وال سارے غور نال ویکھیا جی نبی کریم صلی اللہ علیہ وسلم کافران دے نال مباہلہ کرن واسطے ٹورے عیسائیاں دے نال اگے میرے آقا علیہ السلام نے سجی انگل دے نال امام حسن بڑے سن میرے آقا فرمایا حسن پتر تو میری انگل پھڑ لے امام حسین چھوٹے سن حسین نو میرے آقا علیہ السلام نے اپنی گودی وچ اٹھا لیا آقا علیہ السلام نے فرمایا بیٹی فاطمہ تو میرے پیچھے آ جا حضرت فاطمہ دے پیچھے فرمایا مولا علی تسی حضرت فاطمہ دے پیچھے ہو جاؤ اگے مصطفیٰ نے درمیان وچ سیدہ فاطمہ نے پیچھے مولا علی شیر خدا نے ہن ذرا توجہ فرمایا جائے عورت دے چار روپ ہوندے نے عورت دے کنے روپ نے سارے بولو عورت دے کتنے روپ نے ماں بیٹی بہن اور بیوی اے عورت دے چار روپ نے مرد دے بھی چار روپ نے باپ بیٹا بھائی اور شوہر شوہر دے چار روپ نے اصول دنیا داری دا کہ دنیا داری دے ہر معاملے دے وچ ہمیشہ مرد اگے ہوندا جتھے بھی جانا ہوگے مرد ہمیشہ آگے ہوں ادا یہ مطلب نہیں کہ ادھے وچ عورت دی تذلیل ہے کوئی یہ بھی نہ سمجھے کہ ادھے وچ عورت دی تذلیل ہے نہیں بلکہ ادھے وچ عورت نو اللہ نے عزت عطا فرمائی ہے کہ ہمیشہ باپ بیٹا بھائی اور شوہر دے وچوں شوہر اگے ہوندا ہے بیٹا اگے ہوندا ہے باپ اگے ہوندا ہے اور بھائی اگے ہوندا ہے اور عورت ہر معاملے وچ پیچھے رہندی ہے اگرچہ ماں کیوں نہ ہوے لیکن جدو بھی کوئی معاملہ ہوے تے عورت پیچھے ہوندی ہے اور مرد اگے ہوندا ہے کیوں حضرات زیوکار اے مرد اگے ہو کے دس رہا ہے کہ میں اے پیچھے والی عورت دا پہرے دار میں دا کیاں بولو کیاں پہرے دار میں اس تا محافظ اور مرد اگے ہو کے اعلان کر رہا ہوندا ہے کہ جیڑی ایدے تک تتی ہوا پہنچے گی وہ پہلے میرے بچو گزر کے جائے گی اس واسطے اللہ نے مرد نو گردہ محافظ بنایا عورت دے بھی چار روپ نے اور مرد دے بھی چار روپ نے ہر معاملے وچ مرد نو اللہ نے اگے رکھیا عورت دا پہرے دار اور محافظ بنایا لیکن ایتھے
معاملہ الٹے جدو عیسائیاں دے نال مباہلہ ہویا اگے میرے آقا علیہ السلام نے پچھے سیدہ نے اور سیدہ دے پچھے مولا علی نے ایٹھے معاملہ الٹے ایتھے شوہر پچھے کیوں مولا علی شیر خدا پچھے کیوں حضرات زیوکار رب کائنات نے ارشاد فرمایا سونے اپنی جانا لے کے آ جا حضرات زیوکار میرے آقا علیہ السلام اگے ہو گئے درمیان وچ سیدہ زہرا پاک تے پچھے مولا علی نے حضرات زیوکار تے چل دے جا رہے عالم تصور اچ پیارے آقا علیہ السلام دی بارگاہ چرز کریے اے سونے اے ہر معاملے دے وچ مرد اگے ہو گئے لیکن ایتھے سیدہ زہرا پاک اگے نے مولا علی نو پچھے کیوں کر دیتا ہے حضرات زیوکار میرے آقا علیہ السلام والو جواب آئے گا او دنیا والے میں اپنی بیٹی نو آکھیا میری بیٹی زہرا میرے پچھے آ جا کہ علی پاک نو فرمایا تو زہرا دے پچھے ہو جا حضرات زیوکار فرمایا وجہ ہے کہ بیٹی میں تیرا باپ اور میں تیرا محرم علی تیرا شوہر تے محرم اے میری بیٹی فاطمہ میں تیرے اگے چلا گا علی تیرے پیچھے چلے گا میری بیٹی فاطمہ میرے پیروں دیتے تو اپنے پیر رکھ دیا بھی اور علی تو اپنے پیر فاطمہ دے پیروں ہوتے رکھ دیا بھی فرمایا دنیا والیاں نو دسنا چاہنا وا میری بیٹی جڑی پردے دی سواری سائے میری بیٹی ایسی حیا والی ہے اگر دن چڑھے کوئی فرشتہ میری فاطمہ دا پیر لبن دی کوشش کرے او لبدا رہے لیکن میری بیٹی دا پیر بھی نظر نہیں آئے گا اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ آباد زندہ آباد زندہ آباد مردہ آباد فرمایا کہ میں دنیا والیاں نو دسنا چاہنا وا فاطمہ میرے پیراں تے پیر رکھے گی علی فاطمہ دے پیراں تے پیر رکھے گا اور سویرے اگر کوئی فرشتہ بھی اٹھ کے تے میری بیٹی فاطمہ دا پیر تلاش کرن دی کوشش کرے تے انہوں پیر دا نشان بھی نظر نہ آئے کیونکہ اے پردے دی وارثہ بیٹی ہے حضرات زیوکار آج سانو بھی چاہیے اپنے گھراں دے وچ سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہ دی سیرت نو پڑھیا جائے حضرات زیوکار اے خاتون ہے میرا دل کردا ہے میں سیدہ زہرا پاک دی سیان نو مولانا سردار دی زبانی بیان کراں یار کمال دا نقشہ اس ہستی نے بیان فرما دیتا مل کے پڑھو گے میرے نال جڑا پڑھے گا وہ ایک بار ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ اور یاد رکھنا آج کوئی منگتا ساڑھے دروازے تے آ جاوے تے آ کے آکھے نا کہ تیرے دروازے دی تیرے مال جان دی خیر ہوئے تے کوئی بندہ خیر پاوے یا نہ پاوے لیکن جدو منگتا آکھے نا کہ تیرے بچیاں دی خیر ہوئے تے ہر ماں باپ کچھ نہ کچھ دے دیتا ہے کہ میرے پتران دی تے بچیاں دی خیر منگی سوچو آج میرے توڑے دروازے تے کوئی منگتا آوے تے آکے ساڑھے بچیاں دی خیر منگے آج اسی اس نو خالی نہیں موڑ دے کچھ دے دینے تے جیڑا ایتھے محفل وچ با وضو ہو کے بہ کے میرے آقا دی بیٹی سیدہ تے میرے آقا دے بچیاں دی خیر منگے میرے آقا انہوں خالی کی میں جان دیں گے خالی تے نہیں نا جان دیں گے تے کیڑا خیر منگے گا مولانا سردار فرما دینے دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ فاطمہ حضرات زیوکار پوری کائنات دا چین میرے آقا دی ذات ہے لیکن فاطمہ کون ہے دل مصطفیٰ دا چین تے نہیں بھائی انجری کام چلنا اچھی بولو دل مصطفیٰ دا چین تے
جڑا درد گدا ہو ذرا ہاتھ اٹھاؤ نہیں سارے ہاتھ اٹھاؤ اون جو تسی نہیں بولنا سارے ہاتھ اٹھاؤ ہن جڑا کہندا میں سیدہ دے درد گدا میں ہاتھ تھلے نہ آوے جنی دیر تک پڑھنا نہیں سیدر مصطفیٰ دا چین تے گوج پا دے سیدہ فاطمہ مولا علی دے کھرے دا سنگھار سیدہ اچھی بولو سیدہ فاطمہ تے مولانا سردار فرماندے نے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے سالار سیدہ اچھی بولو جنت دی حکمران تے سیدہ فاطمہ اچھی بولو جنت دی حکمران اچھا بولو یار نعرہ لوا کے ذرا جگواؤ انہاں نعرہ لاؤ ذرا اللہ اکبر یا رسول اللہ یا علی یا غوث زندہ آباد زندہ آباد زندہ باد